السلام علیکم۔ لو جی، تسیں دیکھ رہے ہو پنجابی چینل۔ تہاڈے ساریاں the like, comment تے چینل نوں سبسکرائب کرن دا بہت شکریہ۔ جداں تہانوں پتہ ہے کہ آئینی ترمیم جیہڑی ہے اوہ وڑ گئی ہے، اوہدا بیڑا غرق ہو گیا، اوہدا قصہ کہانی تمام ہو گیا ہے۔ ہن دوبارہ کمپنی سرکار جیہڑی ہے اوہ اپنے لوٹے لفافے، نکے وڈے موٹے جنے وی دگڑ دلے نیں، ہاں، ایہناں نوں بلا کے تے دوبارہ صلاح مشورہ کر رہی ہے کہ بھئی دوبارہ فیر بندے اکٹھے کرو آئینی ترمیم واسطے، لیکن سب توں پہلے تسیں ماحول بنانا ہے۔ ہاں، کیونکہ دیکھو، ماحول بنانا ضروری ہے تاکہ تہانوں، سانوں، عام عوام نوں دسیا جائے کہ بھئی دیکھو، جے ترقی کرنی ہے، جے بھکھ ختم کرنی ہے، جے اگے ودھنا ہے تے آئینی ترمیم جیہڑی ہے اوہ بہت ضروری ہے۔ ہاں جی، کمپنی واسطے، ایہناں دے چور لٹیرے جیہڑے دگڑ دلے نیں اوہناں واسطے تے قاضی واسطے۔ ہاں، کیونکہ سارا کجھ جیہڑا نا اوہ قاضی اک ایسا، اوہدے کول گدڑ سنگھی ہے کوئی، ہاں، جیہڑا کہ اوہ لے کے چلے گا اگے، تے ایہنوں لازمی اسیں جیہڑا نا اگلے 3 سال وی مسلط رکھنا قوم تے۔ ہاں جی، اور باقی جیہڑے قابو نہیں آ رہے اوہناں نوں وی قابو کرنا۔ ہن ماحول بنان واسطے کی کیتا جا رہیا؟ تے کمپنی نے ٹھیکہ لے لیا، اوہنے کہیا کہ جی ماحول اسیں بناواں گے، ہاں، تسیں بندے بندے اکٹھے کرو، جیباں ڈھلیاں کرو، ہاں، تے مولانا نوں جا کے ملاؤ۔ تے مولانا نال دوبارہ ملاقاتاں شروع ہو گئیاں نیں ایہدیاں۔ جیہڑا محسن نقوی ہے، اوہ آئین والا، ہاں، تے اوہ ملاقاتاں کر رہے۔ تے کمپنی نے ہن کی کیتا جی، ٹاسک دے دتا اپنے بندیاں نوں۔ ہن اوہ بندے سویرے سویرے تیار ہو کے آندے نیں، سلوٹ ماردے نیں، اپنی حاضری لواندے نیں تے اوہدے بعد اوہ کپڑے کپڑے بدل کے تے اپنا کم شروع کر دیندے نیں۔ ہن تسیں کہو گے، یار، کپڑے کپڑے بدلدے نیں، گھروں وی تے پا اوہ ہور دیکھو، جیہڑا کم اوہناں نوں دتا گیا نا، اوہدے واسطے فیل آنا ضروری ہے۔ اوہ بندے نوں فیل ہوندا نا کہ جو کم کر رہیا اوہ اوہی ہے، ہاں، جو بن کے بیٹھا ہے۔ ہاں جی، مطلب ہن کسے نوں ڈیوٹی ملی ہے کہ بھئی توں رضیہ بن کے ٹویٹر اکاؤنٹ چلانا ہے۔ ہاں جی، کسے نوں ڈیوٹی بنی بھئی توں مومنہ بننا ہے۔ ہاں، کسے نوں دتی ہے توں آپا حمیدہ بننا۔ ہاں، تے اوہ کپڑے پا کے اوہو جیہے اوہ اوتھے بہندے نیں فیر پورا حساب لا کے۔ ہاں، تے اوہ بہہ کے تے فیر اوتھے ڈیوٹی شروع کر دیندے نیں، کم شروع کردے نیں۔ اوہ فیر ماحول بناندے نیں کہ بھئی آئینی ترمیم جیہڑی نا ایہہ تے ہووے ہی ہووے، تے بہت ضروری ہے۔ ٹرینڈ ٹرونڈ چلا رہے نیں بڑے۔ ہاں، تے ایہہ سارا حساب کتاب چل رہیا ہے۔ لیکن پرابلم ایتھے آ رہی ہے کہ جدوں گھر جاندے نیں، ہاں، اوہ کئی وچوں جیہڑا نا بھل جاندے نیں کپڑے بدلنا۔ ہاں، اوہ جیہو جیہی رضیہ اوہ ٹویٹر تے بن کے بیٹھے ہوندے نیں، اوویں اوہ گھر چلے جاندے نیں تے گھر چ اوہناں دے لڑائی پے جاندی ہے۔ ہاں، اوہ کہندے، "ایہہ کی توں بن کے آ گیا؟ صبح تے چنگا بھلا گیا سی، ہاں، مرد جیہا لا، ایہہ ہن کی توں عورت بن کے آ گیا؟" اوہ فیر اوہناں نوں یاد آندا کہ یار، ایہہ تے بڑا کم خراب ہے۔ ہن اوہناں نے شکایت کرنی شروع کر دتی ہے اپنے افسراں نوں کہ سر جی، ایہہ ساڈے کول نہیں ہونا کم۔ ہاں، یا تے ساڈے کول ایہہ ڈیوٹیاں واپس لوو کہ اسیں نہیں بننا رضیہ، رشیدہ، حمیدہ، آپا شہیدہ۔ ہاں، یا تے ساڈے کول ڈیوٹی واپس لوو، یا فیر تسیں وی جیہڑا نا اوہ کوئی بن کے بیٹھو رضیہ سلطانہ۔ ہاں، تسیں مومنہ بنو، تسیں وی جیہڑا نا اوہ کومل بنو تسیں وی۔ ہاں جی، یا مریم وی بن جاؤ، کجھ نہ کجھ بن کے بیٹھو تسیں۔ ہن ایہہ جیہڑے صاحب بہادر نیں، اوہ ہن کہہ رہے نیں کہ یار، ایہہ بڑا کم خراب ہے، ہن ماحول بنانا ہے۔ تے ہن اوہ بابا جی رپورٹ کر رہے نیں، ہاں، کیونکہ ایہو جیہیاں رپورٹاں جیہڑیاں نا دو نمبر، بابا جی کردے نیں۔ ہاں، بابا جی کہندے ہن افسر وی اوہناں دے جیہڑے نا، اوہ ہن بن سنوار کے میک اپ شیک اپ کر کے بیٹھے ہوندے آ تے شام نوں اکٹھے ہی منہ شنہ دھو کے تے گھر جاندے آ۔ ایہہ ہو رہیا ہے ماحول، ایویں بندا ماحول۔ عام گل نہیں کوئی ماحول بنانی، تسیں سمجھو کہ یار، ہاں، بڑا اوکھا کم ہے، لیکن ایہناں نوں ہونی فیر ناکامی ہے۔ ہاں، بیڑے ایہناں دے فیر غرق ہونے نیں۔ تے جیویں تہانوں پتہ ہے کہ آئینی ترمیم واسطے حکومت ناکام ہوئی ہے تے اک سب توں وڈا دگڑ دلہ جیہڑا دماغی مینٹل، ہاں، مینٹل کیس ہے، اوہ جیہڑا نا جوادہ لبڑ، ہاں، جوادہ لبڑ کہہ رہیا ہے کہ بھئی ایہہ آئینی ترمیم جیہڑی نا بہت ضروری ہے، قاضی بہت ضروری ہے۔ ہاں، تے ایہہ جیہڑے نیں حکومت، ایہنوں فارغ کرو، شہباز شریف دیوے استعفیٰ۔ ہاں، ایہہ اوہنے کہیا شہباز شریف استعفیٰ دیوے تے گھر جاوے۔ ہاں، تے اوہ ایس ٹائم کی کرن دی کوشش کر رہیا اے؟ اوہ بوٹ پالش کرن دی کوشش کر رہیا اے۔ ہاں، اوہنوں سمجھ آ رہی اے کہ بھئی ایہی راستہ میرے کول۔ دیکھو، جنی کو پذیرائی یا جنی کو جیہڑی اے اوہ ویلیو عوام دے وچ ایہہ شریفاں دی اے، اونی کو جواد لبڑ دی اے۔ نہ گھٹ نہ ودھ، اونی کو۔ جو گالاں مندے اوہناں نوں پیندے نیں، اوہی ایہنوں پیندے نیں۔ ہن ایہہ اپنا کیس دے رہیا اگے کمپنی نوں کہ دیکھو، ایہہ تسیں دگڑ دلے رکھے نیں، ایہناں نوں کڈھو تے مینوں لے آؤ۔ ہاں، اوہ کہن لگیا، اک دگڑ دلہ کڈھیے تے دوجا لے آئیے۔ تینوں لوے ماڑا۔ آہ جوادے لبڑ۔ ہاں جی، بہت سارے لوک کہندے نیں کہ یار، جوادے لبڑ دا جیہڑا نا دماغ نہیں ہے، کجھ کہندے نہیں ہے، لیکن ایہدے چ بھوسا بھریا اے۔ کجھ کہہ رہے نیں کہ نہیں، بھوسا وی نہیں بھریا، کجھ ہور ای بھریا، گوبر بھریا ایہدے دماغ دے وچ۔ ہاں، ایہنوں بس اکو ای گل آندی اے، عمران خان دی مخالفت۔ ہاں جی، اوہ دن رات صبح شام جیہڑا ہر جو چیز ہوندی اے، اوہ کہندا وا کہ عمران خان شرم کرو، عمران خان شرم کرو۔ ہاں جی، ایہدے گھر چ وی کوئی گل ہوندی اے، ہاں، تے کہہ دیندا کہ عمران خان شرم کرو۔ حالانکہ ایہدی بڈھی وی ایہنوں کہندی رہندی اے وی توں پاگل ای ہو گیا، مینوں نہ کتے پا دئیں۔ سارا کجھ اوہدے تے پائی جانا۔ ہاں، تے کتے مینوں وی اوہدے تے پا دے۔ ہاں، بالکل پاگل دماغ ایہدا، دماغ خراب اے۔ ہاں، کجھ کہندے نیں کہ نہیں، ایکچولی ایہہ دماغ توں سوچدا ای نہیں۔ ہاں، ایہہ ڈھوئی توں سوچدا۔ ایہو جیہیاں سوچاں آندیاں تے ایہو جیہے کم کرنا۔ تے اوہنوں سمجھ آ گئی اے کہ بھئی راستہ جیہڑا اتے جانا نا اقتدار دا، اوہ کمپنی والے پاسیوں ای آنا۔ ہاں، جداں ایہہ شہباز شریف، نواز شریف ہونی آئے نیں، تے ایس جیہڑا نا، ایس کر کے اوہ سارے گیم پکا رہیا، کھچڑی پکا رہیا۔ لیکن خیر، اینی وے، اک ہور خبر میں تہانوں دے دیواں کہ اک ہور جیہڑا اصلی اور نسلی تھکیا مراسی کنجر بے غیرت دو نمبر دگڑ دلہ وڈا حرامزادہ اے خسرا۔ ہاں جی، ایہہ خسرا جیہڑا نا، ایہنے علیحدہ ای وقت پایا ہوندا اے بیٹھے ٹویٹر تے۔ ہاں، جو جعلی، جو جھوٹ پوسٹ اے، اوہ کردا رہندا بیٹھا۔ یار، اللہ دی قسم، سمجھ نہیں آندی کہ کون اے، ایہہ کتھوں آیا، ایہدے دماغ دا کی، ایہدے دماغ چ وی بھوسا بھریا یا گوبر بھریا؟ ہاں، بابا جی کہندے، نہیں نہیں، ایہدے دماغ چ میاں صاحب دی پوٹی بھری اے۔ دگڑ دلے خسرے دی۔ بابے فرماندے جو ایہدا حال اے۔ ہاں، لیکن ایہہ اصل پرابلم جیہڑی نا، اوہ میں تہانوں دسن لگا واں کہ ایہہ ہویا کی اے، کیوں ایس طرح سارا کجھ کر رہیا اے۔ خاص طور پر siasat.pk اے، اوہناں دی جیہڑی نا اوہ خبراں دیندے نیں ایس طرح، مطلب، جیہڑا نا فلیکس دے وچ، تے اوہ ایہہ اوہناں دی کاپی کر کے، اوہناں دی خبر نوں بدل کے، اپنا دو نمبر جعلی خبر بنا کے تے اوہ پوسٹاں کردا رہندا اوہناں دیاں کہ جی ایہہ دیکھو، ایہہ ہو گیا، پی ٹی I پچھے ہو گئی، عمران خان نے معافی منگ لئی۔ ہاں، ایہو جیہیاں جھوٹ بولی جائے گا بیٹھا۔ کئی واری ایہنوں لوکاں نے سمجھایا وی کہ یار توں پاگل اے، ساریاں نوں پتہ توں دو نمبری کر رہیا، ایہہ نہ کر۔ لیکن خیر، اوہ جیویں بابا جی فرمایا کہ ایہدے دماغ چ پئی اے تے اوہ میاں صاحب دی، تے بس اوہدے وچ لگا سارا۔ تے میں اصل چ پچھیا بابا جی نوں، میں کہیا، بابا جی یار، اصل گل دسو کہ کیوں ایہو جیہیاں حرکتاں کردا؟ بابا جی فرماندے نیں ایس کر کے کہ ایہہ، اوہ تینوں یاد اے اللہ رکھا پیپسی؟ بابا جی کہندے گل انج اے کہ اوہ جیہڑا اللہ رکھا پیپسی اے، اک دن اوہ بڑا جوش دے وچ سی۔ ہاں بابا جی، اوہدے جوش چ ہونا تے ایہہ خسرے جیہے دا پاگل ہونا، ایہدا کی تعلق اے؟ بابا جی فرماندے تعلق بنے گا، اگے سن۔ میں جی بابا جی۔ بابا جی فرماندے نیں کہ ایہہ جوش چ سی، ہوش اپنے کھو بیٹھا۔ ہاں، تے ایہہ کتے جا رہیا سی رستے چ، تے بابا جی فرماندے نیں کہ اوتھے اوہنوں ملی اک پرانی تھکی ہوئی مائی۔ ہاں، میں بابا جی، مائی تندور والی تے نہیں لبھ گئی؟ بابا جی کہندے، سمجھ لو۔ سمجھ نہیں، فرض ای کرنا۔ میں کہیا، اچھا، فرض کرنا۔ بابا جی کہندے، ہاں، سٹوری میں تینوں سنا رہیا، ٹھیک، لیکن توں فرض کر لے۔ میں کہیا، ٹھیک اے۔ بابا جی فرماندے نیں کہ اوہ مائی جیہڑی نا، اوہ اللہ رکھا پیپسی نوں ویکھ کے تے بڑی خوشی ہوئی، کہندی، میں تیرا گانا سنیا، مینوں تے بڑا پسند اے، میں تیری بڑی وڈی فین آں، میں تیری کرنی اے خدمت۔ ہاں، اللہ رکھا پیپسی جیہڑا نا، اوہ خوش ہو گیا۔ اوہ کہن لگا، سارا جہان میرے تے لعنتاں پاندا اے۔ ہاں، توں پہلی اے جیہڑی میری فین اے، جیہڑی کہندی میں خدمت کرنی اے۔ بابا جی فرماندے، اوہ لے گئی اللہ رکھا پیپسی نوں۔ ہاں، تے اوہ خیر گل آئی گئی ہو گئی۔ تے بابا جی فرماندے، کوئی سال کو بعد اوہ عورت واپس آئی۔ ہاں، اللہ رکھا پیپسی جتھے رہندا سی اوتھے۔ تے اوہ باہر آیا، اوہنوں دروازے تے کھڑکایا، تے اللہ رکھا پیپسی باہر آیا۔ اوہ کہندا، ہاں جی۔ تے اوس عورت نے کہیا کہ اوہ جدن توں آیا سی میں تیری خدمت کیتی سی۔ اوہنوں یاد آ گیا، ہاں۔ اوہ کہن لگی، اوس خدمت دا صلہ جیہڑا نا، اوہ ہے نکا جیہا بچہ میرے کول۔ ایہہ میں تینوں دین آئی آں۔ ہاں، ایہنوں میں نہیں پال سکدی، ایہہ توں ہی پال۔ کیونکہ مینوں لگدا ایہہ وڈا ہو کے وی تیرے ورگا بے غیرت ہوئے گا۔ ہاں، کیونکہ حرام دا۔ میں بابا جی یار، ایہہ تسیں کتے ہور جا رہے۔ بابا فرماندے، نہیں، نہیں یقین تے اللہ رکھا پیپسی دی تصویر رکھ تے آہ خسرے دی تصویر رکھ نال۔ ہاں، میچ کرے گی۔ بابا جی کہندے، میری گارنٹی ہے۔ میں کہیا، نہیں بابا جی، باقی گل ٹھیک ہے، ہاں، لگدے اوہدے ہی نیں۔ بابا جی فرماندے، ہاں، ایہہ اوہدا حرام دا بچہ، ہاں، تے حرام دیاں حرکتاں کردا۔ ایس کر کے ایہہ جیہڑا بے غیرت ہے، ہاں جی، اصلی اور نسلی بے غیرت، ایہدا برا نہیں منانا، ایہہ جو مرضی کری جاوے بیٹھا۔ ہاں، کیونکہ اللہ رکھا پیپسی دی حرام دی اولاد ہے۔ جیویں اسیں اللہ رکھا پیپسی نوں اگنور کر دئی دا، ایویں اوہدی حرام دی اولاد نوں وی اگنور کر دیا کرو۔ میں یار بابا جی، ایہہ کتھوں تسیں گل کر دتی یار؟ ہاں، میں کہیا بابا جی، ایہہ کارن کی ایہدا؟ بابا جی فرماندے، اوہی کارن میں دس تے رہیا کہ حرام دا ہے۔ حرام دے ایہو جیہیاں حرکتاں کردے نیں، دن رات ایہہ بکواس کردا ہے عمران خان تے، اور ایہناں نے شو اپنا لے کے بیٹھے رہندے نیں اک۔ ہاں، کوئی نہیں دیکھدا سوائے چند پٹواریاں توں۔ ہاں، تے فیر کوئی نارمل جیہا شو کرنا شروع کر دین گے۔ ہاں، جیہڑا کہ سیاست تے نہ ہووے۔ اوہ چار بندے اکٹھے کرن گے تے دو شو اوداں دے کرن گے، تیسرا شو فیر عمران خان دے خلاف کر دین گے۔ اوہ جیہڑے آئے ہوندے نیں لوک دیکھن، اوہ وی لعنتاں پاندے نیں ایہناں تے۔ اوہ وی ایہی کہندے نیں کہ تیری شکایت لاواں گے اسیں۔ تے ایہہ فیر کہندا، کیہنوں؟ اوہ کہندے نیں لوک، تیرے پیو نوں، اللہ رکھا پیپسی نوں۔ ہاں، بابا جی کہندے، میں وی اللہ رکھا پیپسی کول اک واری گیا۔ میں اوہنوں کہیا، یار، ایہہ اپنی حرام دی اولاد ہے جیہڑی، ایہنوں کجھ سمجھا۔ ہاں، اوہ کہن لگا کہ ایہہ حرام دی اولاد ہے، میرے اختیار چ نہیں ہے، ایہنوں میں نہیں سمجھا سکدا۔ ہاں بابا جی، تہاڈے کول جو ہوندا تسیں کر لو، میں آپ ایہدے کول بڑا تنگ آں۔ اوہ کہندا، میں آپ جانا واں نون لیگ دے جلسیاں تے، میں آپ پرفارم کردا واں اوتھے، اپنے حق حلال دی روزی روٹی کمانا واں۔ ہاں، لیکن ایہہ تے پاگل ہی ہو گیا ہے۔ اوہ کہن لگا، بابا جی، میرے اختیار دے وچ نہیں ہے، تہاڈے کول جو ہوندا اوہ کر لو تے مہربانی کرو، ایہدا کوئی علاج کرو۔ بابا جی فرماندے، فیر میں ایہدا علاج سوچ لیا۔ میں کہیا، بابا جی کی؟ بابا جی فرماندے، میں ایہدا ویاہ کرا دینا دے نال۔ میں بابا جی، ادھا پاگل، پورا پاگل ہو جائے گا۔ بابا جی کہندے، تائیں تے کروانا، یا ڈڈو بچے گا یا ایہہ بچے گا یا اللہ رکھا پیپسی۔ تے کی کرنا؟ اوئے ٹھیک ہے۔ آ لیا ڈالا تے لایا چک کے، اللہ رکھا پیپسی دی حرام دی اولاد۔